الحمد للہ حمدا کثیرا طیبا مبارکا فی اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم تلک الرسل فضلنا بعضهم علی بعض صدق اللہ العظیم۔ احباب و حاضرین، آج اس بزم دے اندر جڑی بات میں ذکر کرنا چاہنا، اللہ مالک نے اس دنیا عرضی دے اتے اینا دی رہنمائی کرنے واسطے اللہ نے 1,24,000 کم و بیش پیغمبر مبعوث فرمائے۔ اونا پیغمبران دے اندروں اللہ رب رحمان نے سارے نالو پہلے سید ناب حضرت آدم علیہ السلام نو مبعوث فرمایا۔ حضرت آدم علیہ السلام دے دو بیٹے حابیل اور قابیل۔ قابیل نے بھائی حابیل نو قتل کر دیتا۔ آدم علیہ السلام بہت زیادہ پریشان ہوئے اور اے بیٹے قابیل نو شیطان نے ورگلایا بھی ایتھوں نکل جا، تیرے ابو بڑے ناراض نے۔ اونا دے ذہن چ بھی یہ گل آئی، او اپنی بیوی نو لے کے تے او یمن دے علاقے میں جا کے پناہ گزین ہوئے۔ اوتھے انہاں نے ہور شادیاں بھی کیتیاں، انہاں دی کافی اولاد ہوئی اور اے دو حصیاں دے اندر تقسیم، ایک پہاڑ دے اتے اور ایک تھلے۔ شیطان نے آدم علیہ السلام دا مجسمہ بنا دیتا، بتاں دی پوجا شروع کر دیتی۔ دوجے نمبر تے انہیں فحاشی برائی دی طرف راغب کیتا اور لوگ بڑے گناہ کرن دی طرف مائل ہو گئے۔ ادھر حضرت آدم علیہ السلام رب کولوں دعا کردے رہے، رب حبلی من الصالحین، اللہ میک بیٹا جڑا نیک سی انہوں تے قتل کر دیتا گیا ہے، اللہ ان دا نعم البدل عطا فرما۔ اللہ رب رحمان نے شیس علیہ السلام بیٹے عطا فرمائے۔ آدم علیہ السلام دی عمر اس وقت تقریباً 120 سال دے لگ بھگ سی، اور شیس دا معنی رب دا عطیہ، رب دا تحفہ، رب دا انعام ہے۔ شیس علیہ السلام بڑے نیک تے صالح اپنے باپ دی تربیت دے اندر ہی رہن لگ پے۔ ہولی ہولی پروان چڑھے اور باپ نے او دین دیاں گلاں باتاں، نبوت دیاں باتاں دسنیاں شروع کر دیتیاں۔ ادھر شیطان نے لوگاں نو اینا ورگلایا اور لوگ دین تو دور ہو گئے۔ حضرت آدم علیہ السلام دی عمر جدوں 960 سال ہوئی، موت دا فرشتہ آ گیا تے حضرت آدم علیہ السلام فرمون لگے کہ یہ میرا ٹائم باقی ہے، انبیاء نو عمران دا پتہ ہوندا ہے۔ اللہ کریم نے کہا کہ اے میرے آدم، 40 سال تے تسی داؤد علیہ السلام نو اپنی عمر دے چھڈی۔ آدم علیہ السلام بھی بھول گئے اور انہاں دی اولاد بھی بھول جاندی۔ اللہ کریم نے شیس علیہ السلام نو نبوت دے نال سرفراز فرمایا، لیکن ایک بات ذہن چ رکھنی ہے کہ نبوت رب دی عطا ہے۔ دوجے نمبر تے قرآن نے 5 نبیاں دا تذکرہ فرمایا اور کچھ دے حالات زندگی معلوم نے، کچھ دے نہیں، اور کئیاں دا رب دے قرآن نے تذکرہ نہیں کیتا۔ اور شیس علیہ السلام تیسرے بیٹے آدم علیہ السلام دے،
اور قابیل نے بت پرستی شروع کر دیتی اور بتاں نوں پوجن لگ پے، چونکہ جتھے عقل ہوندی اتھے شرک نہیں ہوندا، جتھے شرک ہوئے اتھے عقل نہیں ہویا کرتی۔ اللہ رب رحمان نے اپنا تعارف کرواندیاں اللہ فرماؤندے نے والذین تدعون من دونہ لا یملکون والذین تدعون من دونہ لا یخلقون ذبابا ولو اجتمعوا وإن یسلبہم